بطور ادب بطور احترام کہ جڑا سب تو اتلا سٹیپ سی جڑی سب تو اتلی سیڑھی سی وہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اوتے جلوہ فروز ہوندے سن تے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی برابری نہیں کر سکدا. جناب صدیق اکبر اس تو تھلڑے سٹیپ اس تو تھلڑی سیڑھی دے ہوتے آپ بیٹھے تے بیٹھ کے آپ نے اپنی خلافت دا پہلا خطبہ ارشاد فرمایا. اللہ تعالیٰ دی حمد و ثنا کیتی, نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہوتے درود و سلام بھیجیا. آپ نے فرمایا اما بعد, بہرحال میں تہاڈا امیر مقرر کر دیتا گیا ہاں. یہ آپ دا پہلا جملہ سی, میں تہاڈا امیر تہاڈا خلیفہ بنا دیتا گیا ہاں, مقرر کر دیتا گیا ہاں. یہ نہیں جناب صدیق اکبر نے فرمایا کہ میں تہاڈا خلیفہ بن گیا ہاں, میں تہاڈا امیر بن گیا ہاں. یہ نہیں آپ نے فرمایا. قد ولیتو, جناب صدیق اکبر نے فرمایا میں بنیا نہیں بلکہ میں بنا دیتا گیا ہوں. اور پھر دوسرا جملہ آپ نے ارشاد فرمایا کہ میں تواڈے وچوں بہتر نہیں, میں تواڈے وچوں بہتر نہیں. یہ آپ دی ایک عاجزی سی, انکساری سی, تواضع سی کہ میں تواڈے وچوں بہتر نہیں. اللہ پاک دی ذات بابرکات دی بارگاہ وچ عاجزی پسند ہے, غرور تے تکبر پسند نہیں, آکڑ پسند نہیں. فرمایا کہ میں تواڈے وچوں بہتر نہیں, اے تواڈا حسن ظن ہے, اے تواڈا اچھا خیال ہے کہ تسی مینوں اپنا خلیفہ مقرر کیتا ہوئے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اتھوں تک ارشاد فرمایا کہ جس طرح خدا دی بارگاہ دے اندر پوری کائنات دے اندر سب تو زیادہ میرا مقام ہے, اور ایسے طرح میری بارگاہ دے اندر پوری امت دے وچوں سب تو زیادہ مقام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہے. یعنی اس افضل الخلق بعد الرسل, یعنی اس افضل الخلق بعد الرسل ثانی اثنین ہجرت پہ لاکھوں سلام. اس تو بعد آپ نے ارشاد فرمایا کہ میں اگر چنگا کام کراں, اے مسلمانوں میں اگر چنگا کام کراں تے تسی میری مدد کرو, اگر میں چنگا کام نہ کراں تے تسی مینوں سدھیاں کرو. یہ آپ دے خطبے دے الفاظ نے. اگر میں اچھا کام کراں تے تسی میرے نال ہو جاؤ, تسی میرے پیچھے ہو جاؤ. ضمن ایک حدیث پاک یاد آ گئی ہے, نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدھر علی ہوئے گا حق بھی ادھر ہی ہوئے گا. سبحان اللہ, جدھر علی ہوئے گا حق بھی ادھر ہی ہوئے گا. تے پھر علی کدھر سی؟ جناب صدیق اکبر نو خلیفہ بنان والیاں دے ول سی یا ہور کسے ول سی؟ اور جدو جناب صدیق اکبر نماز پڑھاندے سن, فجر دی, ظہر دی, عصر دی, مغرب دی, عشاء دی, جمعہ, عید, تو اس وقت حضرت علی حضرت ابوبکر صدیق دے پیچھے ہوندے سن. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا جدھر علی ہوئے گا حق بھی ادھر ہی ہوئے گا. مطلب یہ کہ جدھر صدیق اکبر نے ادھر ہی علی نے, تے جدھر علی نے ادھر ہی حق کے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پہلے خلیفہ جناب صدیق اکبر نے فرمایا کہ میں اگر چنگا کام کراں تے پھر میرے نال ہو جائے جے, میرے پیچھے آ جائے جے, میری حمایت کرے جے اور میری مدد کرے جے. اگر میں چنگا کام نہ کراں تے پھر تسی مینوں سدھیاں بھی کر سکتے ہو, تسی مینوں سدھیاں کرو.
یہ حکمراناں نو سدھیا کرن دا جڑا آرڈر جاری کیتا ہے نا، یہ حضرت ابو بکر صدیق نے جاری کیتا ہے سب تو پہلے۔ آج کوئی حکمران اپنی مرضی دے نال جو مرضی کرتا پھر انہوں کو پوچھن کچھن والا ہی نہیں ہے۔ قوم اگر اپنا حکمران تو انہوں مقرر کر دی ہے نا، تو پھر قوم تو اڈا ایکشن بھی لے سکتی ہے۔ تیسرا جملہ آپ نے ارشاد فرمایا، سچائی امانت اور جھوٹ خیانت۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جھوٹ خیانت ہے، سچ امانت ہے۔ جڑا بندہ سچ بولتا ہے سمجھو او امانت ادا کرتا ہے۔ سچ بولن والا خائن نہیں ہو سکتا، سچ بولن والا امین امین۔ حضور علیہ السلام دے پیارے یارے غار فرماندے نے سچ امانت ہے۔ جڑا بندہ سچ نہیں بولتا وہ کدی بھی امین نہیں ہو سکتا، جڑا بندہ سچ نہیں بولتا وہ کدی بھی امانت دار نہیں ہو سکتا، وہ خائن ہے خائن۔ آج کتھے کتھے جھوٹ چلن رہے آوے، گھراں وچ جھوٹ چلدا پیا، بازاراں وچ جھوٹ، گلیاں وچ جھوٹ، چوکاں وچ جھوٹ، مارکیٹاں وچ جھوٹ، دفتراں وچ جھوٹ، حتیٰ کہ تھانے کچہریاں دے اندر جھوٹ، عدالتاں دے اندر جھوٹ، جھوٹیاں گواہیاں تے جھوٹیاں قسماں دتیاں جا رہیاں نے۔ تے نبی پاک علیہ السلام دے یارے غار دا جملہ سنو، فرمایا الصدق امانتن، سچ امانت ہے تے سچ بولو، سچ بولن نال دنیا وچ بھی کامیابی ہے، سچ بولن وچ آخرت دے وچ بھی کامیابی ہوے گی۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا جھوٹ نہ بولو، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، اور سچیاں دے ساتھی بن جاؤ۔ تو سچیاں دا ساتھی جھوٹا نہیں بن سکتا، سچیاں دا ساتھی سچا ہی بن سکتا ہے۔ تو سارے سچیاں دے سردار نبی پاک علیہ السلام تو بعد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ تو جناب صدیق اکبر نے فرمایا سچ امانت تے جھوٹ خیانت۔ جڑا بندہ جھوٹ بول داوے دنیا وچ بھی منہ کالا ہوئے گا تے آخرت دے اندر بھی منہ کالا ہوئے گا۔ جھوٹ دی دنیا وچ سزا اے وے، آخرت دے وچ جڑی ملنی ہو تو ملنی ہے نا۔ جھوٹ دی دنیا وچ سزا اے وے، رب العالمین نے فرمایا لعنت اللہ علی الکاذبین، جھوٹیاں ہوتے بولو خدا دی، بولو سارے جھوٹیاں تے خدا دی لعنت ہے۔ نمبر تے فرمایا جڑا تواڈے وچوں کمزور ہے میرے نزدیک وہ طاقتور ہے۔ بڑی سونی گل جے، جڑا تواڈے وچوں کمزور ہے وہ میرے نزدیک طاقتور ہے، اور جڑا تواڈے وچ طاقتور ہے نا وہ میرے نزدیک کمزور ہے۔ جڑا بندہ کمزور ہے نا، جڑا بندہ کمزور ہے، جناب صدیق اکبر فرماندے نے وہ میرے نزدیک میریاں نظراں وچ طاقتور ہے۔ اس کمزور دے اوتے جد ظلم ہوئے گا، اس مظلوم دے اوتے جدو ظلم ہوئے گا، او دا حق ماریا جاوے گا، او دے نال بے انصافی کیتی جاوے گی، جدو او دے اوتے ظلم کیتا جائے گا، اگر کوئی دنیا دی عدالت او دا فیصلہ نہیں کر دی، او دا انصاف نہیں کر دی، تو انہیں پھر آخر کار کی کہنا، یا پروردگار عالم تو ہی انصاف کرنے والا ہے، یا اللہ تو ہی عدل کرنے والا ہے۔ تے اللہ پاک دی ذات نالوں ود کے طاقتور کون ہو سکتا ہے؟ بولو کوئی ہو سکتا ہے؟ اللہ پاک نے ساریاں طاقتوں پیدا کیتا ہے، اور ساریاں طاقتوں دا خالق ہے، ساریاں طاقتوں دا مالک ہے۔ جس پروردگار عالم دی ذات نے فرشتیاں نو انی طاقت عطا فرمائی ہے کہ فرشتے اکھ چمکن تو پہلے زمین تو آسمان تے، آسمان تو زمین تے، اکھ چمکن تو پہلے جنتی دنبا جنت وچوں لے آ کے میدان مینا دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی جگہ تے لٹا دین، اکھ چمکن تو پہلے۔ جناب جبریل علیہ السلام
آسمانہ تو چلن تے جناب یوسف علیہ السلام دے خوہ دے وچ پانی دی سطح تک پہنچن تو پہلے اپنے پراں دے اوتے اٹھا لین. جبریل علیہ السلام نو طاقت کنے دیتی ہے؟ خدا دی ذات بابرکات نے. حضرت اسرائیل علیہ السلام نو طاقت کنے دیتی ہے؟ خدا دی ذات بابرکات نے. پوری دنیا دی تقریباً 8 ارب دی آبادی 8 ارب دی آبادی پوری دنیا دے اندر تو جناب اسرائیل علیہ السلام صبح دوپہر شام ہر بندے دے گھر وچ آ کے پورے جیاں دے وچوں ہر جی دا دفتر حیات چیک کردے نے کہ زندگی دے دن باقی رہ گئے نے، کنے رہ گئے نے، کنیاں راتاں باقی رہ گئیاں نے، کنے ساہ باقی رہ گئے نے، کنے پانی دے گھٹ باقی رہ گئے نے، کنے روٹی دے لقمے باقی رہ گئے نے. صبح بھی دوپہر بھی شام بھی پوری دنیا دے اندر 8 ارب انسانہ دی دفتر حیات دی فائل نو چیک کردے نے جناب اسرائیل علیہ السلام. یہ طاقت کنوں دیتی ہے؟ اللہ پاک دی ذات نے دیتی ہے. تو کنوں دیتی ہے؟ حضرت اسرائیل علیہ السلام. تو جناب جدو حضرت اسرائیل علیہ السلام دی اتنی طاقت ہے تو خدا دی کنی طاقت ہوگی جڑا ساریاں طاقتاں دا ہے ہی خالق تے مالک ہے. تے حضرت ابوبکر صدیق فرماندے نے جڑا تواڈے وچوں کمزور ہے نا، کمزور جسمانی طور تے کمزور ہے، مالی طور تے کمزور ہے، مظلوم ہے، مظلوم تے آپ فرماندے نے میرے نزدیک او طاقتور ہے. اور طاقتور اس طرح میں کہ انہیں مینوں آگے کہنا ہے تے میں جڑا مالی طور تے طاقت ہے نا، طاقتور ہے، او دے کولوں حق لے کے اے دا حق ادا کرنا ہے. یہ میری ذمہ داری ہے. جڑا تواڈے وچوں طاقتور ہے نا، میرے نزدیک وہ کمزور ہے، میرے نزدیک وہ کمزور ہے. بھاویں اودے کول لاکھ دولتاں نے، بھاویں اودے کول جنہ مرضی پیسہ ہوے، جنی مرضی زگیراں نے اودے کول، لیکن اپنے دولت دے بل بوتے ہوتے جو چاہے کرے گا. کنی دیر تک کرے گا؟ آخر کار یہ دولت ایک نہ ایک دن انہوں چھڑ جاوے گی، اور کسی دے قبضے وچ آ جاوے گی. فرمایا جڑا تواڈے وچوں کمزور ہے میرے نزدیک طاقتور، اور جڑا تواڈے وچوں طاقتور ہے میرے نزدیک وہ کمزور ہے. وہ دی کوئی طاقت نہیں، وہ دی کوئی حیثیت نہیں. اس تو بعد جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس قوم دے اندر جہاد نہ رہے، جو قوم جہاد ترک کر دے، جہاد چھڑ دے، تو جناب صدیق اکبر فرماندے نے اس قوم دے ہوتے اللہ تعالیٰ ذلت اور رسوائی نو مسلط کر دیندا ہے. جہاد ہر وقت فرض نہیں، نماز ہر روز فرض ہے، صبح بھی دوپہر بھی شام، یعنی دن رات 5 وقت نماز فرض ہے، فجر ظہر عصر مغرب عشاء، اور 7ویں دن جمعہ. پوری زندگی وچ صاحب استطاعت دے ہوتے ایک مرتبہ حج، اور جننے سال تک صاحب نصاب رہے گا انہیں سال تک وہ دے ہوتے زکوٰۃ فرض ہے. رمضان المبارک دے روزے ہر ماڑے تگڑے امیر غریب چودھری کمی ہر عاقل بالغ دے ہوتے رمضان المبارک دے روزے ہر سال ہی فرض نے جنی دیر تک وہ زندہ رہے گا. لیکن جہاد ہر وقت فرض نہیں ہوتا. جہاد اس وقت فرض ہوتا ہے جدوں کافر مسلمانہ دے اوتے حملہ کر دیں، اس وقت مسلمانہ دے اوتے جہاد فرض ہو جاندہ. کشمیر وچ کی ہو رہا ہے؟ کشمیر وچ انڈیا نے حملہ کیتا ہے، قبضہ کیتا ہے، اور اس وجہ تو پاکستان دے اوتے جہاد فرض ہے. فلسطین دے مسلمانہ دے اوتے ظلم ہو رہا ہے، بلکہ ظلم دی انتہا ہو رہی ہے، تو مسلمانہ دے جہاد فرض ہے. اپنے فلسطینی مسلمانوں بچاؤ اور انہاں دی جان دا، انہاں دی عزت دا، انہاں دے مال دا تحفظ کرو. اللہ پاک دی ذات نے مسلمانہ دے ہوتے جہاد فرض کر دیتا ہے. اس دور دے اندر کئی متعدد مقامات دے ہوتے مسلمانہ ہوتے ظلم ہو رہا ہے، اور کافر مسلمانوں نو قتل کر دینے پہ، شہید کر دینے پہ. تو جناب صدیق اکبر فرماندے نے جڑی قوم جہاد چھڑ دے گی، جہاد ترک کر دے گی،
اس قوم دے ہوتے اللہ تعالیٰ ذلت اور رسوائی نو مسلط کر دیندہ. اصل اج مسلمان کیوں ذلیل ہو رہے ہیں اور کیوں خوار ہو رہے ہیں؟ یہی وجہ ہے نا. مسلمانہ دے ہوتے جہاد فرض ہے. افغانستان نے 20 سال تک جہاد کیتا ہوئے کنہ کو کمزور ہو گیا ہوئے. اللہ پاک دی ذات نے آخر کار فتح عطا فرمائی چھڑی ہے نا. اور اس وقت انہاں دی کرنسی پاکستان دی کرنسی نالوں اتے جا رہی ہے, بھاری جا رہی ہے, وزنی جا رہی ہے. جہاد دی برکت ہے. اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم. اے نبی, اے میرے پیارے رسول, جہاد دے واسطے مسلمانوں نو ترغیب دلاؤ. کافران دے خلاف اور منافقان دے خلاف جہاد کرو تے مسلمانوں نو ترغیب دلاؤ جہاد کرن دی. تے ساڈے حکمران نہ صرف جہاد چھڈ بیٹھے نے بلکہ سکول دیاں کتاباں دے وچوں, سکول دے نصاب دے وچوں جہادیاں ایتے ہی کر چھڑیاں نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک دیاں روایتاں ہی کر چھڑیاں نے. سورۃ انفال جہاد نال بھری پئی ہے, سکول دیاں کتابوں میں کر دیتی گئی ہے. وہ دی وجہ کہ یہود و نصارہ نو گوارا ہی نہیں ہے کہ مسلمان ساڑھے خلاف جہاد کرن. تے ساڑھی وزارت تعلیم اگر چل دی یہود و نصارہ دے اشارے ہوتے ہوئے تے پھر کتھے سکول دیاں کتاباں میں جہاد والی آیتاں رہنیاں نے یا جہاد والی حدیثاں دیاں روایتاں رہنیاں نے. تے ذلت سوار نہ ہوئے تے ہور کی ہوئے. اللہ تعالیٰ دی ذات بابرکات عزت حاصل کرنے والے کام کرن دی توفیق عطا فرمائے. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا جڑی قوم جہاد چھڑ دوے اللہ تعالیٰ اس قوم دے ہوتے ذلت اور رسوائی نو مسلط کر دیندہ ہے. نبی کریم علیہ السلام نے بھی جہاد کیتا میدان بدر دے اندر, میدان احد دے اندر, میدان خندق دے اندر, میدان تبوک دے اندر, میدان یرموک دے اندر, میدان حنین دے اندر. پھر نبی پاک علیہ السلام تو بعد ابو بکر صدیق نے جہاد کیتا, عمر فاروق نے جہاد کیتا, عثمان غنی نے جہاد کیتا, مولا علی شیر خدا نے جہاد کیتا, امام حسن نے جہاد کیتا, حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے جہاد کیتا. کربلا دے میدان دے اندر جناب حضرت سیدنا امام حسین نے یزیدیت کے خلاف جہاد کیتا. اور جہاد کرن دی برکتیں ہوئی. ریاست مدینہ نبی پاک علیہ السلام نے جڑی بنائی سی نا, اور ریاست مدینہ کتھوں تک چلی گئی جہاد دی برکت دے نال. اور ریاست مدینہ خلفاء راشدین دیاں فتوحات دا مطالعہ کر کے دیکھو. جناب صدیق اکبر دے دور دے وچ اور سلطنت دا حدود عربہ جڑا سی نا وسیع ہو گیا. عمر فاروق اعظم دے دور دے وچ شام فتح ہو گیا, فارس فتح ہو گیا, روم فتح ہو گیا, اور بڑے بڑے کافران دے علاقے جڑے سن فتح ہو گئے سن. جناب عثمان غنی دا دور آیا اور جگہ فتح ہو گیا, اور علاقے فتح ہو گئے. مولا علی شیر خدا دا دور آیا اور کئی کافران دے ملک جڑے سن فتح ہو گئے. حتیٰ کہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو دنیا تو تشریف لے گئے سن نا, اس وقت آپ دی سلطنت دا حدود عربہ جڑا ہے نا 3 بر اعظم تک پھیل گیا سی. 3 بر اعظم تک, سپین تک, افغانستان تک, مصر تک, اور کافی جڑے کافران دے علاقے سن نا وہ مسلمانوں دے قبضے بچ آ گئے سن. کدی برکت نال بولو بولو بولو. وہ تانوں تے نہیں کرنا پیندا, تسی بولتے چھڈو ذرا. جہاد دی برکت نال اے سن او لوگ جنہاں نے اللہ تعالیٰ دی راہ وچ جہاد کیتا سی. شہادت ہے مطلوب مقصود مومن
نہ مال غنیمت نہ کشور کشائی. اور جدو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا اس وقت سلطنت اسلامیہ دا حدود اربا 65 لاکھ مربع میل تک پھیل گیا سی. 65 لاکھ مربع میل تک. جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے وچ سلطنت اسلامیہ دا حدود اربا جڑا سی نا ایک روایت دے مطابق 25 لاکھ مربع میل تک اور ایک روایت دے مطابق 22 لاکھ مربع میل تک اور ایک روایت دے مطابق 35 لاکھ مربع میل تک. تے اگوں پھر ودھدا گیا جہاد دی برکت نال. تے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے وچ 65 لاکھ مربع میل تک اسلام دا حدود اربا پھیل گیا سی. فلسطین فتح ہو گیا. مسجد اقصی جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فتح کی تھی. بیت المقدس خود آپ تشریف لے گئے, جا کے پھر اذانہ پڑھوائیاں, خطبے دیتے, اسلام دا پرچم اتھے جا کے بلند کیتا. یہ جہاد ہے نا, جہادی برکت ہے نا. تے حضرت سیدنا صدیق اکبر فرماندے نے جس قوم کے اندر بے حیائی پھیل جاوے, یہ آپ دا 6واں جملہ وے, 6واں پوائنٹ, جس قوم کے اندر بے حیائی پھیل جاوے, جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے اللہ تعالیٰ اس قوم دے ہوتے عذاب نازل فرما دیندا ہے. یہ 6واں جملہ وے آپ دے خطبے دا, خطبہ خلافت دا. جس قوم دے اندر بے حیائی پھیل جائے اس قوم تے اللہ تعالیٰ دا کی ہوندا ہے, بولو کی ہوندا ہے, عذاب آ جاندا ہے. اج کس شکل وچ عذاب آیا ہے. حالانکہ جس شکل وچ عذاب پہلیاں قوماں تے ہوندے رہے سن اس شکل وچ عذاب اگرچہ نہیں آ رہا. قوم عاد دے اوتے عذاب آیا, قوم سمود دے اوتے عذاب آیا, قوم لوط دے اوتے عذاب آیا, اور مختلف شکلاں وچ عذاب آیا. بارش دی شکل وچ, زلزلے دی شکل وچ, پتھراں دی بارش دی شکل وچ, اور قحط سالی دی شکل وچ, بڑیاں شکلاں وچ پہلیاں قوماں تے عذاب ہوندے سن. قوم عاد, قوم سمود, قوم لوط دے اوتے انہاں نبیاں دی مخالفت کیتی سی انہاں قوماں نے, اللہ پاک دی ذات نے عذاب پہ چھڑے سن. او عذاب اگرچہ امت مصطفیٰ تے نہیں آ رہے لیکن اور کئی شکلیں ایسی آنے جنہ شکلاں وچ عذاب آ رہا ہے. اور ایدی وجہ کی ہے؟ ایدی وجہ وے بے حیائی, فحاشی, اریانی, اور جننے بھی معاشرے وچ گناہ پھیلے نے نا, جھوٹ, دغا, فریب, دھوکا, بے انصافی, زیادتی, ظلم, اور جننے بھی گناہ پھیلے نا, جننے بھی گناہ پھیلے نے معاشرے وچ, اے سارے گناہاں دی بنیادی وجہ وے بے پردگی, بے حیائی. ساڑیاں مسلمان ماواں پہنا تیاں جدو بے پردہ ہو کے باہر نکل دیاں نا تو اس وقت معاشرے نو خراب کرن دی بنیاد رکھی جاندی ہے. بے پردہ مسلمان عورتاں جدو باہر نکلن گیاں پھر بے حیائی پھیلے گی, پھر فحاشی پھیلے گی, پھر گناہ پھیلیں گے, پھر اس طرح دے اور کئی گناہ جڑے نا جنم لین گے. سلطان صلاح الدین ایوبی دا بھی یہی فرمان ہے نا کہ تسی جس قوم نو ناکام کرنا چاہو نا اس قوم وچ تسی بے حیائی پھیلا دو. تے کافر نے, انگریز نے, یہودیاں نے, عیسائیاں نے کس غیر محسوس طریقے دے نال مسلماناں وچ بے حیائی پھیلا چھڑی ہے. پہلا ہوندا سی اخبار دے ذریعے فوٹواں بیبیاں دیاں شائع ہوندیاں سن, اور پھر ہور ذرا انگریز نے ترقی کیتی تے پھر کئی قسم دے رسالے نکل آئے, اور ترقی کیتی تے پھر ٹی وی نکل آیا, اور ترقی کیتی وی سی آر نکل آیا, اور ترقی کیتی مختلف اس طرح دیاں سیڑیاں نکل آئیاں. سب تو آخر دے ہوتے ہونے دا حربہ اے وے کہ ہاتھ دے وچ انہیں موبائل پڑھا دیتا. نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ ایک وقت ایسا ہوئے گا کہ گھر وچ کنجر خانے ہون گے, تے ساڈی قوم نے کیا کہ اے اتھوں تک اسی محدود نہیں رہنا بلکہ اس تو بھی اگے
तरक्की नहीं करनी बल्कि हकीकत जो तरक पाना है तरक उन्हें की किया उन्होंने घर घर विच टीवी के जरिए VCR के जरिए कंजरी खाने फैलाने की बजाय बेहयाई फहाशी फैलाने की बजाय जी ने बंदे ने मोबाइल ले लिया और फिर मोबाइल भी कहड़ा टच मोबाइल उस टच मोबाइल नूं इस वक्त पाक रखना बड़ा मुश्किल है टच मोबाइल नूं इस दौर दे विच पाक रखना बेहयाई तो ते फहाशी तो पाक रखना बड़ा मुश्किल है बंदा उस बंदे दी फ्रेंड रिक्वेस्ट जिहड़ी है वो ओके ही ना करे जिहड़ा बंदा बेहयाई फैलांदा है मैं एक मशवरा देवांगा जिन्हां लोकां दे कोल टच मोबाइल ने अगर उन्होंने फेसबुक यूट्यूब और इस तरह की चीज़ां डाउनलोड कीतियां ने अगर कोई बंदा फ्रेंड रिक्वेस्ट भेजदा वे इस तरह की रिक्वेस्ट भेजदा है जिहड़ी दोस्ती दी होवे सब तो पहले ओदी आईडी चेक करो ओदी आईडी चेक करो अगर ओदी आईडी विच बेहयाई है वे ओनू रिजेक्ट कर देवो अगर ओदी आईडी बेहयाई तो पा के फिर ओनू सिलेक्ट कर लवो ਇਹਦੇ ਜ਼ਰੀਏ दीन भी फैलेगा ਇਹਦੇ ਜ਼ਰੀਏ नबी पाक ने सलातो सलाम का पैगाम भी दुनिया में आम होगा तो ये जनाबे सदीक अकबर रजी अल्लाह तआला अन्हु दा एक जुमला वे फरमाया कि जिस कौम दे विच बेहयाई फैल जावे उस कौम दे उत्ते अल्लाह पाक अजाब भेजदा वे ते अजाब भेजदा बाद विच पहले ओदे उत्ते खुदा तआला नाराज हुंदा वे औलाद दे विचों कोई बच्चा कोई बच्ची कोई ऐसा वैसा काम करे जिहड़ा माँ प्यो नूं पसंद नहीं है तो फिर माँ प्यो उन्होंने सजा बाद विच देवेगा पहले उहदे ते नाराज होवेगा ये तू की कीता तेनों किहने कहा सी ये काम कर तेनों डर नहीं आउंदा तेनों शर्म नहीं आउंदी तेनों हया नहीं आउंदी माँ प्यो पहले डांटेगा पहले माँ प्यो नाराज है अगर नहीं बाज आउंदा तो फिर खुदा फिर वालदैन उन्होंने फेंटी ला छड्डदा उन्हें सजा देगा उहदे ते सख्ती करेगा उहदे ते जबर करेगा क्यों नहीं तो बाज आउंदा ए जिन्ने भी अजाब जिन्नियां भी टेंशनां जिन्ने भी बहरान और जिन्नियां भी उलझना साडे विच आ गईयां ने इहदी असल हकीकत पता की जनाबे सदीक अकबर दा फरमान है जिस कौम दे विच बेहयाई फैलेगी उस कौम दे उत्ते अल्लाह ताला अजाब भेजेगा कई लोग रोजाना दे पता नहीं हज़ारां रुपया कमांदे ने 10-10 हज़ार रुपया कमांदे ने 20-20 हज़ार रुपया कमांदे ने लखां दा फ्रॉड करके किसी नूं चूना ला के ना लखां रुपया भी रोजाना दे कई लोग कमा लेंदे ने लेकिन बरकत कोई नहीं इधरों आउंदे ने उधर तुर जांदे ने डॉक्टरां दे उत्ते लग जांदे ने कचहरियां च लग जांदे ने नजायज़ कम्मां उत्ते लग जांदे ने चोरी हो जांदे ने डाका पै जांदा वे रस्ते में डिग पैंदे ने की वजह यही है बरकत को नहीं है ते बरकत होवे किवें अल्लाह ही नाराज है अपनी रोजी नूं हलाल दी रोजी करो अपने रिज़्क नूं हलाल दा रिज़्क करो अल्लाह भी राजी होवेगा ते अल्लाह दा रसूल भी राजी होवेगा बहरहाल जनाबे सदीक अकबर रजी अल्लाह तआला अन्हु अगे इरशाद फरमांदे ने जिन्नी देर तक मैं अल्लाह ते अल्लाह दे रसूल दी अतात करां उन्नी देर तक तुहाडा भी हक बनदा तुसीं मेरी अतात करो ते जदों मैं अल्लाह रसूल दी अतात ना करां ते तुहाडे उत्ते मेरी अतात लाजमी नहीं है तो फिर जनाबे सदीक अकबर रजी अल्लाह तआला अन्हु किस तरह अल्लाह ताला दी नाफरमानी कर सकते सन किस तरह अल्लाह ताला दे रसूल दी नाफरमानी कर सकते सन जिन्हां दा हर काम ही नबी पाक ने सलातो सलाम दे काम दे मुताबिक सी जिन्हां दा हर अमल हर कौल हर फेल उठना बैठना चलना फिरना खाना पीना लेना देना सूरत सीरत किरदार इखलाक गुफ्तार चाल सब कुछ बचपन सी ते ओ भी हजूर दी बचपन दे मुताबिक जवानी सी ते ओ भी हजूर दी जवानी दे मुताबिक सी बुढ़ापा सी ते ओ भी हजूर दे बुढ़ापे दे मुताबिक सी अता के रवायात चाहता है नबी पाक ने सलातो सलाम दी उम्र मुबारक भी 63 साल हुई सी ते जनाबे सदीक अकबर दी उम्र मुबारक भी 63 साल हुई और जनाबे हबीबे किबरिया अलैहि सलातो सलाम दा विसाल भी सोमवार वाले दिन होया सी
تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا بھی وصال سوموار والے دن ہویا سی. ہر کام وچ نبی پاک علیہ السلام دی مطابقت سی. تے پھر حضور علیہ السلام تو بعد جناب صدیق اکبر جدوں خلافت دے منصب دے اوتے سرفراز ہوئے سن تے کس طرح پھر ایسا ویسا کام کر سکتے سن جڑا اللہ رسول دے خلاف ہو سکتا سی؟ نا، ایک گمان بھی پیدا نہیں ہو سکتا. آخری جملہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا چلو ہن نماز دا ٹائم ہو گیا وے، نماز پڑھ لو. یہ سارے 7-8 جملے جدوں ارشاد فرمائے نا، آخر دوتے جناب صدیق اکبر نے فرمایا ہن نماز دا ٹائم ہو گیا، ہن نماز پڑھ لو. اے جناب صدیق اکبر دا خطبہ وے. جدوں آپ خلیفہ مقرر ہوئے تے خلافت دا سب تو پہلے خطبہ جو آپ نے ارشاد فرمایا، اگر شروع تو لے کے آخر تک ساڈے حکمران پڑھ لینا اس خطبے نو تے پھر سارے مسئلے حل ہو جاندے نے. پڑھ لے آوے لیکن پڑھ کے عمل کون کرے گا؟ عمل کنے کرنا ہے؟ عمل تے وہی کرے گا جڑا حضرت صدیق اکبر دے مشن دے اوتے عمل کرے گا، جڑا فاروق اعظم دے مشن تے عمل کرے گا، جڑا عثمان غنی دے مشن دے اوتے عمل کرے گا، جڑا مولا علی شیر خدا دے مشن دے اوتے عمل کرے گا، جڑا نبی دے یاراں دا یار بن جاوے گا وہی صدیق اکبر دے خطبے اوتے عمل کرے گا. 1 منٹ آخر دے اوتے میرے نال تسی بھی شامل ہو جاؤ تاکہ صدیق اکبر دی بارگاہ چ سب دی طرفوں نذرانہ محبت پیش ہو جاوے. بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں، جے شک ہووی تاں چل مدینے ویکھ لے جوڑ میں زاراں دا، بن یار نبی. نہیں، کئیاں دے منہ بند نے، سارے مل کے کھولو اور بولو اپنی آواز میں، ایک دوسرے دی آواز نال تولو مل کے بولو بن یار دا، بن یار نبی دیاں.